تے جناب یعقوب بھی اسے نام محمد دا وظیفہ کر دینے، جناب آدم علیہ السلام بھی اسے نام دا وظیفہ کر دینے، تے پھر تسی تے میں اسی کیوں نہ کہیے، اسی تے پھر اے گلی گلی نگر نگر پنڈ پنڈ جا کے اعلان کرانگے، کیونکہ دلوں کے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے، مٹاتا ہے محمد۔ جنہ دا ایمان جڑے سمجھدے نے کہ واقعی سونے نبی دا نام لئیے تے غم مک جاندے نے، او مل کے پڑھو دلوں کے غم مٹاتا ہے محمد نام ہے، مٹاتا ہے محمد۔